الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حبیب کبریا امام القبلتین رسول الثقلین میرے اور تساں دے پیر و مرشد رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے عزیز دوستوں، بزرگوں اور بھائیوں اور میری معززات مکرمات اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ رب العزت دے خاص فضل و کرم دے نال اج دا یہ پروگرام ساڈے بزرگ مستری حاجی محمد منیر صاحب انہاں دے صاحبزادہ بھائی محمد شکیل دی اور حاجی صاحب دی دختر نیک اختر دی شادی دے مبارک موقع تے منعقد کیتا گیا ہے۔ دعا کرو اللہ رب العزت اونا دی کوشش، محنت، کاوش اور ساڈا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ محترم بھائیوں، آج دا یہ پروگرام چونکہ ایک خوشی دے موقع تے رکھیا گیا ہے، اس واسطے میں تسا حضرات دے نال
جو باتاں کرنیاں نے وہ اس حوالے نال ہی کرنیاں نے کہ خوشی دے موقع تے مسلماناں نو کرنا کی چاہیے. ایمان والیاں نو، مومناں نو، مسلماناں نو اللہ اگر خوشیاں نصیب کر دے تے کس طرح خوشیاں نو نپٹانا چاہیے. کیونکہ جن دے نام تے ایک کانفرنس کروائی جا رہی ہے، سید المرسلین، اس پیغمبر دی زندگی دے وچوں انہوں منن والیاں واسطے ہر ایک راہ نکل دے. اور قرآن پاک نے کیا ہے نا، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. اللہ پاک فرماندے نے کہ میں اپنے نبی دی زندگی اندر مومنہ واسطے اسوہ حسنہ رکھ چھڑے ہیں. نبی پاک دی زندگی نو اللہ پاک نے نمونہ بنا چھڑے ہیں. اور میرے دوستو، اللہ نے اپنے نبی نو خوشیاں بھی عطا کیتیاں نے، غمیاں بھی عطا کیتیاں نے، پریشانیاں بھی نبی پاک تے آئیاں نے، مصیبتاں بھی آئیاں نے، پر خوشیاں بھی اللہ پاک نے اپنے محبوب پیغمبر نو عطا کیتیاں نے. تے پھر کیوں نہ ہوئے میری خوشی ہوئے، تیری خوشی ہوئے، ایک مسلمان دی خوشی ہوئے، ایک مومن دی خوشی ہوئے. میرے دوست، ساڈیاں خوشیاں اوویں گزرن جویں آمنہ دے لال دیاں خوشیاں گزریاں نے. پھر مزہ ہے جے نبی پاک دے طریقے دے مطابق خوشی گزار لیں، پھر سمجھ لیں کہ کامیاب مسلمان ہے. جے تیری خوشی، میری خوشی ہندوਆਂ، عیسائیاں، یہودیاں اور دنیا دے غیر مذہب لوگاں دے مطابق گزرن گیاں، پھر نہ رسول نال محبت ہے، نہ رب نال محبت ہے، ایویں نام دے مسلمان رہ جاواں. کیوں بھئی خوشی کیویں گزارنی ہے؟ جویں رسول اللہ نے گزاری. اور آؤ میں دساں کہ آمنہ دے لال نے خوشیاں کیویں گزاری. اللہ نے تے اپنے نبی نو جدو خوشیاں دیتیاں نے نا، نال ہی آرڈر فرما دیتا ہے، ایک خوشی دا پیغام اللہ دی طرفوں آیا ہے. آسمان والا اپنے محبوب پیغمبر نو خوشخبری سنا رہے ہے، تے نالے اپنے پیغمبر نو یہ دس رہے ہے، محبوبہ میں تینوں خوش کرن لگا ہاں. تے اے نہ ہوئے کہ تے اپنے چو باہر ہو جائیں. جدو میں تینوں خوش کر دیا تو میرا اور زیادہ احترام کرنا ہے، شکریہ ادا کرنا ہے، تو میری اور زیادہ حمد و ثنا بیان کرنی. اے ویکھو اللہ نے خوشخبری دیتی ہے. اللہ پاک فرماندے نے، اے میرے محبوب پیغمبر، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا. میرے نبی سونیا، اللہ دی طرفوں مدد آئے گی، علاقے فتح ہو جان گے، مکہ فتح ہو جائے گا، کفر ختم ہو جائے گا، ایمان بڑھتا جائے گا، مسلمان بڑھ دے جان گے. اور میں صدقے جاواں نبی پاک دی زندگی دا ایک ایک لمحہ، میرے نبی دی زندگی دا ایک ایک حصہ اسلام دی بڑھوتری دی خاطر گزرے ہیں. اور جدو ایک خوشخبریاں اللہ دی طرفوں آئیاں نام تے میرا نبی کنا خوش ہویا ہوئے گا. لیکن رب ذوالجلال نے فرمایا، سونیا تیری خوشی دا موقع ہے، فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ، تو اپنے رب دیاں اور زیادہ تعریفاں کریا کر.
جدو اللہ تینوں خوشیاں دے دے، جدو اللہ پاک تینوں خوش کر دے، اللہ دی طرفوں خوشخبریاں آ جان، کسے دے گھر دے اندر بیٹا پیدا ہو جائے، یا کسے نوجوان دی شادی ہوئے، کسے بہن دے ویر دی شادی ہوئے، کسے بزرگ دے بیٹے دی شادی ہوئے، کسے ماں دے لختے جگر دی شادی ہوئے، میرے دوستوں قرآن کہندا ہے فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرُوا، اللہ فرماندے نے محبوبا خوشی دا ٹائم میریاں تعریفاں اور کر، میرے کولوں معافیاں مانگ، میرے کولوں استغفار کر۔ اللہ اکبر۔ ایک موقع ہے، ایک اور موقع ہے، میرے نبی بڑے پریشان نے، ایک بیٹے دے فوت ہو جان دی پریشانی ہے، تے دوسری پریشانی کافر تانے مار دے پہنے کہ اے نبی اندہ بیٹا فوت ہو گیا ہے، جس دن ختم ہو گیا نام و نشان مٹ جائے گا، لیکن اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر کافران دی گل دی پریشانی نہیں لینی، آ میں رب کے نہ بیان اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ اللہ فرماندے نے محبوبہ خوش ہو جا، اسی تینوں حوض کوثر عطا فرما دیتا ہے، پر سونے عام خوش ہو کے کرنا کیے، اللہ فرماندے نے جدو خوش ہوئے نا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، نماز بھی پڑھنی ہے، قربانی بھی کرنی ہے، کیونکہ میں رب نے تینوں خوش کیتا ہے، تو مینوں خوش کر دے۔ رب تے کہہ رہے ہیں جدو خوش ہوئے نماز پڑھ، پر جدو میں تے تو خوش ہوئیے اسی جناب ٹول والے بنا لینے آم، کنجر نچائے جاندے نے، نماز دا نام و نشان ختم ہو جاندے ہیں، قرآن دیاں تلاوتاں دا نام و نشان ختم ہو جاندے ہیں، میں صدقے جاوام۔ اللہ فرماندے نے محبوبہ خوشی دا وقت نماز پڑھ، قربانی کر، میں تینوں اور خوشیاں عطا کراں گا۔ میرے دوستو آؤ نظرہ بات اگے چلاوام۔ اللہ دے پاک پیغمبر دا صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک نو جدوں کوئی خوشی آ جاندی او بشرا بہین، یا میرے پاک پیغمبر نو کوئی خوشخبری سنائی جاندی، آمینہ دلال خر ساجدا للہ شاکرا، میرے نبی خوشی دے وقت سجدے اندر گر جاندے، آمینہ دلال سجدے پہ کے اللہ دا شکر ادا کر دے سن۔ میرے نبی نو خوشی آئے، اللہ پاک فرماندے نے سونیا میریاں تسبیحاں بیان کر، میریاں پاکیاں بیان کر۔ اللہ فرماندے نے سونیا تینوں خوشی آئے نماز پڑھ، میرے واسطے شکرانے دے نفل ادا کر، تے آمینہ دے لال نے نام اللہ دے احکام تے عمل کیتا ہے۔ اور ابو بکر صدیق کہندے نے سونے نو جدو خوشی آندی آپ سجدے چلے جاندے تے سجدے پہ کے اللہ دا شکر ادا کر دے۔ اے ہے مصطفیٰ دا طریقہ، کیونکہ میں دس سے رہا کہ خوشی کیویں گزارنی چاہیے، چنگے ویلیاں نو کیویں لگاونا چاہیے، اور چنگے کماں نو میرے دوستو کس طرح گزارنا چاہیے۔ میں تینوں دساں آمینہ دے لال کیویں خوشیاں گزار دے۔ ایک دن میرے پاک پیغمبر مسجد نبوی اندروں نکل پیندے نے، میرے نبی دے پچھے پچھے حضرت عبد الرحمن بن عوف نکل پیندے نے، انج دونوں ہی جا رہے نے، اگے نبی پاک نے، پچھے میرے نبی دا صحابی ہے۔ آپ مدینے باہر نکل کے کھجوراں دے ایک باغ دے اندر داخل ہو جاندے نے، نبی دا صحابی بھی باغ چ داخل ہو گیا۔ اچانک آمینہ دے لال سجدے پہ جاندے نے، حضرت عبد الرحمن بن عوف میرے تیرے نبی دے سر تے کھڑے ہوئے نے، آپ انتظار کر رہے نے کہ نبی پاک سجدے اٹھن، حتیٰ کہ بڑی دیر گزر گئی۔ عبد الرحمن کہندے نے میں خوف محسوس کرن لگ
گیا کہ آمنہ دے لال سجدے تو سر کیوں نہیں اٹھا رہے. انی کو دیر نو نبی پاک نے سر اٹھایا. آپ فرماندے نے عبد الرحمن کیوں پریشان ہے؟ عبد الرحمن نے ساری گل سنائی. اللہ دے نبی جی میں تے ڈر گیا تسی اتنا لمبا سجدہ کیتا ہے. آپ فرماندے نے اے عبد الرحمن فَإِنَّ جِبْرِيلَ آتانی فَبَشَّرَنِي فَسَجَدْتُ لِلَّهِ شُكْرًا. نبی پاک فرماندے نے عبد الرحمن میرے کول آسمان تو جبریل علیہ السلام آئے نے. انہوں نے مینوں خوشخبری سنائی ہے. خوشخبری سن کے تے میں اللہ دا شکریہ ادا کرنے واسطے سجدے پہ گیا. جبریل نے مینوں خوشخبری دیتی تے میں رب دا شکر ادا کر رہا. تے خوشخبری کی سی؟ حدیث پاک دے اندر آندا ہے نبی پاک نے فرمایا جبریل آئے نے مینوں خوشخبری دیتی ہے کہ اے نبی جیڑا بندہ توڑے تے درود پڑھے گا, جیڑا بندہ توڑے اوپر درود پڑھے گا, اللہ پاک اس بندے تے 10 رحمتاں نازل فرما دین گے. تے آپاں پڑھ دے کوئی نہیں. حضرت مولانا طارق ضیاء صاحب کنا زور لایا, کنی باری انہوں نے کیا, پر تسی ٹاس تو ماس نہیں ہوئے. تے میرے بھائیو جے میرے تو بعد انشاءاللہ حضرت مولانا آصف ربانی صاحب, اونا تو بعد ابو بکر سلطان یزدانی صاحب, اے سلسلہ جاری رہنا ہے. تے اے تا مفت دیاں نیکیاں نے, جلسے دا ثواب تے ملنا ہی ملنا ہے. لیکن محبوب پیغمبر نو جدو پتا چلے آنا بھی جیڑا میرے تے درود پڑے گا اللہ ان دے تے 10 رحمتہ نازل فرمائے گا. آمینہ دے لال انہیں خوش ہوئے, پتہ نہیں کنے گھنٹے نبی پاک سجدے ہی پہ رہے نے, تے تیرے کو زبان ہلا کے تے صلی اللہ علیہ وسلم کیا ہی نہیں جانتا. اے نام نبی دا سن کر جیڑے, ایتھے بابا جی نے ترجمانی کیتی ہے اور میرے بھائی خوشی دا مقام ہے تے خوشیاں کس طرح گزارنیاں نے. اور نام نبی دا سن کر جیڑے نہیں درود پہنچان دے, اور نام نبی دا سن کر جیڑے نہیں درود پہنچان دے, ملک نورانی حق اونا دے اے بد دعا فرمان دے. اور رب نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاوے, جنت ہو یا حرام بخیلا تو کیوں کر جنت جاوے. اور نام نبی دا سن کر جیڑے نے درود پہنچان دے, ملک نورانی حق اونا دے اے دعا فرمان دے. اللہ بخشے جنت تینوں ساتھ رسول الہی. اس واسطے میرے بھائی نبی خوش ہو رہے نے, اللہ نے خوشخبریاں دیتیاں نے, میرا نبی سجدے کر رہا ہے. اور میرے دوست سونے نبی تے درود پڑھیا کر. میں تینوں جڑی بات سمجھانا چاہنا, ایک اور موقع ہی جدو خوشی آئے نا سجدے کریا کر. سجدے ویکھ لینا اللہ دے پاک پیغمبر دا ایک صحابی ہے, ان دی توبہ قبول نہیں ہو رہی, 40 دن گزر گئے نے. آمنہ دے لال نے اپنے صحابی نو بلانا چھڑ دیتا ہے, صحابیاں نو منع کر دیتا ہے بھئی اندے نال کلام نہ کرے آجے, اندے نال بولے آجے نا, کیونکہ میں محمد دی بات تو انہیں نہیں منیا, انہیں میری بات تو ٹھکرایا ہے. جنی دیر تک رب نو معاف نہیں کرے گا میں اللہ دا نبی بھی معاف نہیں کرا گا. اللہ اکبر. 50 دن گزر گئے, آسمان تو آواز آئی, اللہ فرماندے نے اے آمنہ دلال, اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے محبوبہ میں اپنے تے تیرے پیارے ساتھی حضرت کعب بن مالک نو معاف کر دیتا ہے۔ اللہ دے نبی جی تسی بھی ہوندے تے راضی ہو جاؤ۔ آسمان تو آواز آ گئی، آمینہ دے لال فرماندے نے ہنی اللہ کا یا کعب ابن مالک۔ جدو نبی پاک نے اپنے ساتھیاں نو دسیا نام کہ کعب بن مالک دی توبہ قبول ہو گئی ہے، حضرت ابو بکر صدیق دوڑ لگا دے نے جا کے دوروں ہی آواز دے دیتی، اے کعب اللہ نے تیری توبہ نو قبول کر لیا ہے۔ جدو حضرت کعب بن مالک نو پتا چلیا نام اللہ نے میری توبہ قبول کر لی ہے تے حضرت کعب فی الفوری حضرت کعب فرماندے نے مینوں پتہ ہی چلدا گیا میں فوراً ہی سجدے اندر پہ گیا۔ صحابہ دا طریقہ بھی یہی ہے، آمینہ دے لال دا طریقہ بھی یہی ہے میرے بھائیو، انہاں نو خوشیاں ملیاں انہاں سجدے کر کے گزار دیتیاں، مینوں تینوں خوشیاں ملیاں سی آکڑ کے گزار دیتیاں۔ یہی میرا تے تیرا صحابہ دا فرق ہے، یہی میرا تے تیرا تے آمینہ دے لال دا فرق ہے۔ تو امتی مصطفیٰ دائیں تیرا آئیڈیل کافر بنے ہوئے نے، تو مصطفیٰ نو اپنا رہنما منے آئے لیکن آئیڈیل تے نمونہ تو اپنا ہندوؤں نو بنایا ہویا ہے۔ آج ساٹھیاں شادیاں دیکھ لے ایک ایک طریقہ کار ہندوؤں دیا رسمہ دے مطابق گزاریا جا رہے ہیں۔ میرے بھائیو ایک طریقہ مصطفیٰ نو پسند نہیں، جے بیٹے دی برات چلنا ہی جے بیٹے دی شادی کرن لگے تے سجدہ اللہ دے حضور کر دے کہ اللہ میں تیرے مصطفیٰ دی سنت تے عمل کرن لگا، اللہ تو انہوں خیر و برکت والی بنا دیا۔ کدے تے سجدہ کر لیا کر، پر سجدہ سانو چنگا ہی نہیں لگا۔ اللہ میرے بھائی بزرگ فرما رہے ہیں اسی سجدہ اتھے کرنے ہاں جتھے لوڑ نہیں، سجدہ کر رب دے در تے جتھے تھوڑ کوئی نہیں۔ اور چھڑ منجی نہ نیند پیاری کر اٹھ سے جانتے اسواری کر، اور چھڑ منجی نہ نیند پیاری کر خوشی دا موقع ہوئے، اور چھڑ منجی نہ نیند پیاری کر اٹھ سے جانتے اسواری کر، وچ سجدے رو رو زاری کر اے اندہ رو رو عرش ہلا دے تم، سائیں بانگ توحید سنا دے تم، دل قدسیاں دے تڑپا دے تم، جیڑی آنکھ جو گراتے کٹ دی نہیں، جتوں روکی گئی اتوں ہٹ دی نہیں، اور جیڑی آنکھ جو گراتے کٹ دی نہیں، تو روکی گئی اتوں ہٹ دی نہیں، اور وچ سجدے اتھرو سٹ دی نہیں، تتا سربل اس وچ لا دے تم، سائیں بانگ توحید سنا دے تم، دل قدسیاں دے تڑپا دے تم، اور اس جوگی نے نت نت آنا نہیں، تیری گلی وچ ناد بجونا نہیں، تود سننا آسام سنانا نہیں، بول سن جا اج گدا دے تم، سائیں وحدت ناد بجا دے تم۔ نبی پاک دی خوشی دا طریقہ ہے آپ سجدہ کر دے، اللہ دا شکریہ ادا کر دے۔ آؤ بات اگے چلاواں، صحیح مسلم دی حدیث ہے، سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان صوم یوم الاثنین، میرے نبی دے کولوں کسی نے سوال کیتا کہ آمنہ دے لال جی تسی سوموار دا روزہ کیوں رکھ دے ہو؟
اللہ دے نبی سوموار نو روزہ رکھ دے سی. پوچھن والا پوچھ دے اللہ دے نبی جی روزہ کیوں رکھ دے ہو؟ آپ فرمان دے نے کیونکہ میں اس دن دے اندر پیدا ہویا، سوموار والے دن میں پیدا ہویا، سوموار نو اللہ نے مینوں نبوت عطا فرمائیاں نے، سوموار والے دن میں نبی تے رب دا قرآن نازل ہویا ہے، اس واسطے میں اس خوشی اندر میں سوموار دا روزہ رکھنا. اللہ اکبر، تیریاں خوشیاں آمن، تو چھلیاں پٹا کے اڑا کے خوشیاں کرنا ہے، تینوں خوشی ہووے تو سیویاں حلوے کھا کے خوشی کرنا ہے، تینوں خوشی ہووے تو سبیلا لگا کے خوشی کرنا ہے، تینوں خوشی ہووے تو روٹیاں کھا کے خوشی کرنا ہے، تینوں خوشی ہووے تو کھان پین وال دھیان کرنا ہے، تینوں خوشی ہووے تو بازاراں وال دھیان کرنا ہے، تینوں خوشی ہووے تو چوکاں وال دھیان کرنا ہے، تینوں خوشی ہووے میرے دوستا تیری دنیا بدل جاندی ہے، تیری رنگت بدل جاندی ہے، تیرا چال چلن بدل جاندہ ہے. لیکن آمنہ دے لال فرماندے نے مینوں خوشی ہے میں محمد سوموار نو پیدا ہویا، مینوں خوشی ہے اللہ پاک نے سوموار نو نبوت عطا کیتیاں نے، مینوں خوشی ہے اللہ نے مینوں سوموار نو قرآن عطا کیتا ہے، میں نہ خوشیاں دے اندر سوموار دا روزہ رکھنا. اور میرے دوستا تو خوشی کرے نبی دے یوم پیدائش تے جناب میلاد کر کے خوشیاں منانا، تو جناب روٹیاں تے دیگاں چاڑ کے خوشیاں منانا. آمنہ دلال فرماندے نے مینوں اپنی یوم پیدائش دی خوشی ہے، مینوں اپنی میلاد دی خوشی ہے. آمنہ دلال فرماندے نے میں اپنی میلاد دی خوشی روزہ رکھ کے گزار دینا وا. اے میرے مصطفیٰ دی خوشی. میرے دوست کدے غور تے کریا کرنا، تینوں پتہ چلے نبی دا طریقہ کار کیے، میرے مصطفیٰ نے زندگی کیویں گزاری ہے، میرے نبی دے لیل و نہار، میرے نبی دی صبح و شام، میرے نبی دے دن تے رات، میرے نبی دا سفر تے حضر، میرے نبی دا مکہ تے مدینہ، میرے نبی دی غار حرا، میرے نبی دی غار ثور، میرے پاک پیغمبر دی مسجد نبوی، میرے پاک پیغمبر دا گھر بیت اللہ. اور میرے دوستو گوانے آمنہ دلال دی زندگی دا ایک ایک لمحہ گزرے ہے تے اللہ دے احکام دے مطابق گزرے ہے. ایویں خوشیاں اپنیاں ضائع نہ کر بیٹھی، آ خوشی منانی ہوں تے مصطفیٰ دے طریقے دے مطابق گزار. آ ویکھنا کسے صاحب دل نے دسیا ہے نام بڑی پیاری بات لکھی ہے، کہندے نے او پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا، سیر اسمانہ کر کے راتوں رات آ گیا، قرآن جئی نعمت بخشی رب ذوالجلال، ساڈا پیر محمد جیڑا آمنہ دلال صلی اللہ. ایک باری پھر کہہ دیو صلی اللہ، ذرا زور نال کہہ دیو یار. اللہ اکبر. محبوب پیغمبر دے نام تو درود پڑھن نال کنیاں نیکیاں ملنیاں نے؟ 10 رحمتاں بھی نازل ہونیاں نے، 10 درجے بھی بلند ہو جانے تے پھر بھی ٹھلے بہ جے. اللہ پاک تنوں توفیق عطا فرما. او صدقے میں پیر سونا سیدہ لسانیاں نگاہ نہیں سی اتا چکی جد آئیاں جوانیاں شرم حیا والی چل گیا چال ہوئے ساڈا پیر محمد جیڑا آمنہ دلالے اور فاطمہ دا با نانا. کہیں ساڑھے تے تومت لا دیں دینا بھائی وابی آمنہ دلال دی شان نہیں بیان کر دے. اور میرے بھائی اسی مصطفیٰ دی سیرت مقام تے شان بیان کرنے اور نال کہنے بھی عمل کرو. او فاطمہ دا ابا نانا حسن حسین دا لوکانوں دل بل دس گیا رین سین دا
تر گئیاں قسمتاں جیڑے رال بیٹھے نال ہوئے ساڈا پیر محمد جیڑا آمنہ دلال اس نبی نے دسیا خوشی گزارن دا طریقہ دسیا خوشی آئے پیار نال کہنا سبحان اللہ خوشی آئے محبت نال کہنا الحمدللہ رب العالمین اللہ دے پاک پیغمبر فرماندے نے خوشی آوے سجدے پہ جانا تے کہنا کیے سبحان ربی العالی نبی پاک فرماندے نے اگر اللہ خوشی دے دے روزہ رکھ لینا اور میرے دوستوں آمنہ دے لال نے ہور کی دسے ہیں اور خوشیاں کیویں منانیاں نے آؤ میں توڑی ملاقات آمنہ دے لال دے پیارے صحابی اور میری دوستوں اتنا عظیم صحابی میرے نبی دام جن دا نام ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی انہو ایک دن اپنے گھر تشریف لے کے گئے نام حضرت ابو ہریرہ دی والدہ اجے مسلمان کوئی نہیں ہوئیاں گھر گئے والدہ نے کچھ سخت کلمات کہہ دیتے کچھ اوکھیاں جہیاں گلاں کر دیتیاں گھر وچ جیڑی گل ماں پیو نو چنگی نہ لگے ماپے برا بھلا کہہ لیندے نے حضرت ابو ہریرہ دی والدہ نو یہ گل چنگی نہیں سی لگدی کہ ابو ہریرہ مسلمان ہو گیا نبی دا ساتھی بن گیا کئی باتاں کر دیتیاں حضرت ابو ہریرہ نو ماں دیاں گلاں چنگیاں نہ لگیاں کیونکہ وہ گلاں میرے مصطفیٰ دے خلاف سن حضرت ابو ہریرہ دوڑ پے حضرت ابو ہریرہ میرے پاک پیغمبر دی عدالت اندر پیش ہو گئے روئی جا رہے نے اکھاں چوں آنسو آ گئے کہندے نے اللہ دے نبی جی دعاواں کر دیو اللہ میری ماں اسلام دیاں دولتاں عطا فرما دے وے بیٹا آیا ہے نبی پاک دی عدالت اندر تے بیٹا مسلمان ہے پر ماں نے اجے کلمہ نہیں پڑھیا تے بیٹا کہندا اللہ دے نبی جی دعا کر دیو اللہ میری ماں نو اسلام دیاں دولتاں عطا فرما دے نالے رو رہے ہے تے نالے دعاواں کروا رہے ہے تے اللہ دے پاک پیغمبر نے ہاتھ اٹھا دیتے اللہ دے نبی فرماندے نے اللہم اہد امام ابی ابا ہریرہ اللہ اپنے لاڈلے جے بندے ابو ہریرہ دی ماں نو اسلام دیاں دولتاں عطا فرما دے میرا نبی بخیل تا نہیں سی نا آپ نے نہیں آکھیا بھی پہلے کچھ لے کے آپ پھر دعا کران آپ نے فوراً ہی دعاواں کر دیتیاں مصطفیٰ نے دعا کی تھی ابو ہریرہ کاربل دوڑ پیندے نے کہندے نے میں سوچیا میں پتا تے کرام میں پہلے گھر پہنچنا وہاں یا مصطفیٰ دی دعا پہلے پہنچ دیئے میں پہلے پہنچنا کہ مصطفیٰ دی دعا پہلے پہنچ دی اے سوچ کے تے ابو ہریرہ نے دوڑ لگا دی دوڑ دیاں ابو ہریرہ کر دے بوئے اتے پہنچ جاندہ ہے دستک دیتی نام کرو آواز آئی ابو ہریرہ ٹھہر جا ابو ہریرہ رک گئے کہندے نے میں غور کیتا اندروں پانی دے گرن دی آواز آ رہی ہے میں نو محسوس ہویا میری ماں غسل کر رہی ہے میں نو یہ بھی شک پہ گیا میری ماں مسلمان ہو چکی ہے اللہ اکبر حضرت ابو ہریرہ فرمان تھوڑی دیر تو بعد ماں آئی دروازہ کھولیا کہندی ابو ہریرہ خوش ہو جا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ حضرت ابو ہریرہ دی ماں کہندی ہے بیٹا خوش ہو جا میں مسلمان ہو گیا حضرت ابو ہریرہ نو جدو پتا چلے آنا ماں نو مبارک دیتی تے واپس دوڑ پہ حدیث اندر آندہ ہے فرجعت الی رسول اللہ
ابو ہریرہ دوڑ کے پھر نبی پاک دے کول پہنچ گئے. انہیں ایک خوشی ہے آ کہ ماں مسلمان ہوگی, دوسری خوشی ہے آ کہ سونے دی دعا قبول ہو گئی, اور ابو ہریرہ دی ماں نو کلمہ ملیا ہے تے مصطفیٰ دی دعا نال ملیا ہے. دوویں خوشیاں تے خوشیاں لے کے حضرت ابو ہریرہ مصطفیٰ دے دربار اندر پہنچے تے حضرت ابو ہریرہ فرماندے نے میری کیفیت کی سی, فاتیتو وَأَنَا أَبْكِي مِنَ الْفَرْحِ, جیڑی بات میں تینوں سمجھانا چاہنا, جیڑی بات میں تیرے پلے پانا چاہنا, جیڑی بات میں تیرے گوش گزار کرنا چاہنا. ابو ہریرہ جدو نبی پاک دے کول گئے, پہلے گئے نے رو رہے نے, اللہ دے نبی جی ماں مسلمان نہیں, ہن گئے نے وَأَنَا أَبْكِي مِنَ الْفَرْحِ. ابو ہریرہ فرماندے نے میں رو رہا سا, مینوں خوشی سی کہ اللہ نے میری ماں نو مسلمان کر دیتا ہے. ابو ہریرہ کہندے نے میں خوشی دے آنسو بہا رہا سا, میں خوشی دا رونا رو رہا سا. میرے دوستو خوشی بھی آئے تے اللہ دے دربار چ رو پیا کر, اور جدو خوشی دے آنسو بہائے گا روئے گا اللہ تیرے نہ آنسوان دا مل پائے گا, جہنم دی آگ بجھ جائے گی, جنت اندر روشنی ہو جائے گی. کدے رویا کر خوشی نال بھی, اسی خوشیاں چ ہس دے ہی رہنے ہیں, رون سانو آندا ہی نہیں. نہ میرے بھائی ابو ہریرہ دا انداز ہے کہ جس وقت جدو خوشی دیندا اللہ تے رو پیندے. اللہ بندے بھی ہس پینے دے. بہرحال خوشی دی بات ہے, کئی ساتھی شاید جا رہے ہیں کہ مولانا ابو بکر سلطان صاحب شاید نہیں آنا, لیکن وہ بھی پہنچن والے نے, تھوڑی ہی دیر تو بعد توڑے سامنے جلوہ افروز ہو جان گے. اور مولانا آصر ربانی صاحب دا بھی کہہ رہے ہیں آ رہے ہیں. بہرحال تھوڑا یہ پروگرام لیٹ شروع ہویا ہے, ان دی وجہ تو کئی بندے شاید ڈسٹرب ہو رہے ہوں گے. تے اللہ دے دین دیا باتاں ہو رہی نے, جنی دیر اللہ نے توفیق دیتی تے علماء کرام دا انتظار, یہ بھی انشاءاللہ ثواب ملے گا. تے گھبرا نہ جایا کرو, جدوں دے تسی آئے ہو ادوں دے اسی آئے ہیں. کم از کم انی دیر تک بیٹھو نا جنی دیر اسی بیٹھے ہوئے ہیں. کیوں بھی بیٹھو گے نا, سارا پروگرام سن کے جاؤ گے نا, کیونکہ ہن تے بات ہو رہی ہے بھی خوشی اندر کی کرنا چاہیے. تے مولانا ابو بکر سلطان صاحب بیان کرن گے بھی نبی پاک دا اخلاق کی سی. تے آصر ربانی صاحب پہنچ گیا تے انہاں دا موضوع ہے کہ شادی کیویں کرنی چاہیے, شادی کیویں کرنی چاہیے. تے جیڑی بات میں کر رہا ہوں کوئی سمجھ بھی آئی ہے کہ نہیں؟ کیوں بھی خوشی اندر کی کرنا چاہیے, رونا چاہیے, خوشی دے آنسو بہانے چاہیے نے. حضرت ابو ہریرہ فرماندے نے میں نبی پاک کل آیا تے میری آنکھاں چو آنسو جاری سن, تے میں سونے نو فرمایا اللہ دے نبی جی میری ماں مسلمان ہوگی. حضرت ابو ہریرہ نے فرمایا اللہ دے نبی جی اللہ نے توڑی دعا نو قبول کر لیا ہے, وَأَبْشِرْ تو نو خوش خبری ہوئے کہ میری ماں نے کلمہ پڑھ لیا ہے. اللہ دے پاک پیغمبر نو جدو پتا چلے آنا کہ نبی پاک دیا دعاواں قبول ہو گئیاں نے, آپ فرماندے نے فَحَمِدَ اللَّهُ وَأَثْنَى عَلَيْهِ. ابو ہریرہ اکھاں چو آنسو بہا رہے نے, میرے نبی کہندے نے ابو ہریرہ الحمدللہ اللہ نے کرم نوازی کی تھی, اللہ دا شکر ادا کر.
میرے بھائیوں پھر میں کیوں نہ کہاں جدوں خوشی آئے نا ساڈے حالات ہونے چاہیے نے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہی جو آتی تو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہی جو آتی تو لین دے اے ٹھیک ہے میں تیرے بوئے وچ اللہ سجدہ نہیں جیڑا لائے کہ تینوں میرا سجدہ نہیں ردی نہ تدگاری لاگے ہو لین دے اپنے بوئے وچ اللہ بہ کے رو لین دے کالا عمل نامہ ہی جو آتی تو لین دے حضرت ابو ہریرہ نو پتہ چلیا کہ نبی پاک دی دعا قبول ہو گئی ہے خوشی دا وقت سی آؤ دوستو آخری بات کرام ابو بکر سلطان یزدانی صاحب ابو بکر سلطان یزدانی صاحب ماشاءاللہ ساڑھے برخوردار بھائی ابو بکر سلطان صاحب پہنچ چکے نے انشاءاللہ میرے تو بعد انہاں دا ہی خطاب ہوئے گا اس واسطے چند منٹ واسطے ذرا توجہ فرماؤ بڑی قیمتی بات ہے جڑی میں تسا حضرات دے سامنے بیان کرن لگا جس وقت سیدنا ابو ہریرہ نو پتہ چلیا کہ اللہ دے نبی دی دعا قبول ہو گئی ہے اور اللہ پاک نے میری ماں نو اسلام دیاں دولتاں عطا فرما دتیاں نے تے خوشی دا وقت سی نا تے ابو ہریرہ فرماندے نے اللہ دے نبی جی خوشی دا ٹائم ہے اللہ کولوں دعا کر دیو اللہ پاک مومناں دے دلاں دے اندر میری تے میری ماں دی محبت پیدا فرما دے اور دے دلان دے اندر اللہ مومنہ دی محبت پیدا فرما دے اللہ اکبر اللہ دے نبی نے دعا کی تھی اللہم حبب عبیدکا یعنی ابا ہریرہ نبی پاک فرما دے نے اللہ تو ساڑے تے خوش ہو گیا ہے اللہ تو سانو خوشیاں عطا کیتیاں نے اور میرے دوستوں جدو اللہ خوش ہوئے نا آسمان والا جدو خوش ہوئے خوشی دے اندر جدو رب آ جائے او دو اللہ اپنے بندیاں نو خوشیاں عطا کر دینے تے جدو خوشی دا ٹائم آ جائے پھر فوری اللہ کولوں دعاواں کریا کرو خوشی دے موقع تے رب کولوں دعا کریا کرو اے طریقہ ابو ہریرہ نے دسیا جدو پتہ چلیا نا خوشی آئی ہے اللہ خوش ہو چکے ہیں فوراً دعا کی تھی اللہ مومنہ دے دل اندر ابو ہریرہ دی محبت پیدا فرما دے اور ابو ہریرہ دے دل اندر مومنہ دی محبت پیدا فرما دے نبی پاک نے دعا کی تھی اللہ نے قبول فرما لئی آج تک اور قیامت تک جننے بھی لوگ آنگے ایک کہندے ہی رہنگے ان ابی ہریرہ کالا کالا رسول اللہ اقول قولی ھذا استغفر اللہ لی ولسائر المسلمین